مہمان آئے نیں۔ تے کھیڈ لا بھین نال۔ کہندے نیں نا، کچھ نہیں ملدا۔ پے گئے جے، کھانا نہیں کھانا، سون لگا۔ کاکا روٹی پکا۔ کپڑے ماشاءاللہ پیارے آ باجی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو جی ہن کردے آں جی ناشتے دی تیاری۔ جلا رہی ہو؟ ہاں جی، لگی آں، اگ جلا رہی آں۔ ہن ناشتہ تاں بنانا، کل وی بچے سکول نہیں گئے، چھٹی کروائی آ۔ اج ہن لازمی بچیاں نے جانا سکول، تے میں کہیا بنانے آں ناشتہ، اگ بالدے آں، دیکھدے آں فیر بلدی اے کہ نہیں بلدی۔ میں کہیا گتیاں نوں ذرا توڑ لواں، زیادہ ہی اوہ وڈے وڈے نیں تے چلھے وچ آ جاندے۔ ایہہ وی نا بارش نال، اوہ بارش نال کہہ رہی، سردی دی وجہ نال سیلابے ہوئے آ، بلدے ہی نہیں آ، کھڑ دھکھدے ہی رہندے اندر۔ دھواں آ رہیا، توں کھڑا ہو جا، دھواں پے نا اکھاں چ۔ تو جی میں کہیا پہلے میں دھو لواں کپڑے، فیر بعد چ کروں گی گھر دا کم شروع۔ اک دھوتے ہون گے تے فیر ایہہ وی سکدے رہن گے۔ تے دھپ ایس سین چ وی نہیں آندی، کل تک تے سک ہی جان گے۔ چلا گیا؟ ہاں جی، منیب نوں بھیج تا سی پڑھن۔ تے اقرا ستی اے؟ اقرا میں سو گئی سی، میں کہیا چلو وی منیب تے جاوے۔ ہاں، اوہ تے جاوے نا پڑھن۔ ہاں، کیونکہ کل اگے چھٹی کروائی سی، اج تے نہیں سی نا آپاں چھٹی کروا سکدے۔ چلو اک جنا چل جائے گا، اوہناں نوں پتا ہوئے گا وی چلو اک جنا تے آیا اے۔ تے میں آپ سکول جاواں گی نا لین واسطے، فیر اوہناں نوں میں کہہ آواں گی وی اک دو چھٹیاں دے دیو، جیویں اقرا طبیعت صحیح ہوگی، فیر اقرا جان لگ جائے گی، صحیح ہے نا؟ آ گئے سکولوں؟ ہاں جی۔ مما پاپا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل آنٹی، السلام علیکم۔ صحیح، تو منیب تے آ گئے پڑھ کے، تے اقرا طبیعت نہیں صحیح، اس واسطے میں بھیجیا نہیں سی ہے۔ تے ہن ٹیچر کول وی میں تن چھٹیاں لے کے آئی۔ میں کہیا وی طبیعت صحیح ہوندی اے نا، فیر اقرا سکولے آیا کروگی تے منیب آ جایا کروگا۔ اقرا چھٹیاں نیں اجے۔ تے کپڑے میں ایدھر سکنے پا تے سی، کیونکہ دھپ صرف دیوار تے آندی، ایدھر وی، اودھر وی دیوار تے آندی سی، ایدھر وی اینی کو آندی اے جی۔ برتن میں دھو لئے سی، ایہہ دیکھیو اپر لگا تے نیں۔ تے صفائی وی میں کر لئی سی، صحن دی میں کر لئی سی، ہن کردے آں جی کمرے دی۔ پے گئے جے، کھانا نہیں کھانا، سون لگے جے؟ جے سون دیویں گی تے سوں جاں گے۔ چلو فیر سوں جاؤ فیر۔ روٹی بعد چوں کھا لاں گے۔ ساری رات جاگدے رہے، تھکیا تھکیا۔ آہ فیر پریشانی تھوڑی جیہی۔ چلو فیر کر لو آرام، منیب تے آ گیا اے۔ فیر روٹی تندور توں ہی لوا لینے آں، صحیح اے۔ ہاں، گیس تے ہے نہیں، تندور توں لوا لو، تسی تے کھاؤ۔ تسی نہیں کھانی؟ میں ذرا سوں لواں گھنٹہ اک، اوہدے بعد فیر کھاواں گا۔ چلو ٹھیک اے جی، منیب صاحب سکول دا کم لکھن لگے نیں نا؟ ہاں جی۔ چلو جی، لکھ لو۔ کپڑے استری کر کے نواں، بہت گندے ہوئے آ، 5-6 دن ہو گئے بدلے ہی نہیں ہے منیب نے۔ نہاتا وی نہیں۔ چلو نہاتے نہیں، اوہ تے سردی اے نا، کوئی نہیں، تے کپڑے زیادہ ہی گندے ہوئے، سامان تے چکدے رہے فیر مٹی مٹی ہوئی گئی۔ میں کہیا چل کپڑے تاں بدلو تسی۔ نہانا؟ نہیں، ٹھنڈ لگدی۔ ایدھر گیس نہیں آ، چلو بندہ تہانوں پانی گرم کر دیوے۔ ہاں، اوتھے واہوا ہی سکون سیگا، بڑی موج سی، گیس تے آندی سی۔ گیس آندی سی، پانی گرم کر لو، بچیاں نوں نہلا لو، آپ نہا لو، جیویں مرضی اے۔ ایہہ موج سی اودھر تے، ایدھر تے فیر موج تے ہے ہی نہ ایتھے لکڑاں، نہ گیس۔ ہاں، لکڑاں نہ گیس، پاتھیاں وی نہیں ملدیاں۔ سردی اے نا، تے پاتھیاں اوہ ذرا سستیاں پے جاندیاں۔ اوہ وی ہن مہنگیاں ہو گئیاں۔ ایہہ وی لکڑاں فیر وی سستیاں نیں، لیکن ایہہ دھنداں دی وجہ توں نا اوہ وی یعنی کہ گلیاں نیں۔ ہاں جی، دھنداں دی وجہ توں گلیاں نیں تے بلدیاں نہیں ہے، دھواں ہی دھواں ہو جاندا۔ جی، کرن تے منیب بیٹھے نیں۔ ہاں جی۔ کی کھا رہے منیب؟ گائے والی ٹافی۔ گائے والی ٹافی۔ تے جی ایدھر اقرا وی آ گئی کمرے چ۔ میں تے لگا اٹھ بیٹھا ہوں۔ بٹھانا اپنے کول۔ چلو اٹھ ہی گیا وچارا۔ کوئی نہیں پت، اوہدی طبیعت نہیں نا صحیح اجے، تاں اوہ اس طرح کرن ڈئی اے، پریشان نہیں ہونا۔ اچھا باجی جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے آپ کا؟ میں ٹھیک ٹھاک اور امید کرتی ہوں کہ آپ سب بہن بھائی بھی ٹھیک ٹھاک ہوں گے اور خیر خیریت سے ہوں گے۔ جہاں بھی رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں، خوش رہیں، آباد رہیں۔ تو میں یہ نا لہسن ڈال رہی ہوں اور مجھے نا وہ سلائی نہیں ملی، سلائی کہیں رکھ کے نا بھول گئی۔ تو میں نے کہا چلیں یہ جو سا نا برش، بیکار برش ہے یہ، تو چلیں اسی سے نا اب گزارا کر لیتے ہیں۔ گزارا آ جائے گا۔ اب کپڑے بھی پہننے تھے ہم نے، ریحانہ باجی آئی ہیں اچانک، تو پھر میں نے کہا چلیں کوئی نہیں، سرپرائز پارٹی میں آپ بھی حصہ لے لیں۔ میں تو اوپر چھت پہ تھی، مجھے تو پتہ ہی نہیں چلا۔ تو یہ تو منیب چھت پہ گیا تو مجھے پتہ چلا، میں چھت پہ بیٹھی تھی، انہوں مما نے بھی شور مچایا ہوا۔ ہاں جی۔ میں نے کہا، "منیب، آپ کی مما کہاں ہے؟" نہیں، میں نے کہا، "کس کے ساتھ آئے؟" کیونکہ یہاں پہ نا پانچ چھ گھر کا فرق ہے بس، جہاں پہ اب گھر لیا باجی ریحانہ نے۔ ہاں جی۔ تو اگر ہمیں پتہ ہوتا نا، قسم سے ہم گھر لینے نہ دیتی میں، کیونکہ وہ گھر ہی بس ایسا ہے کہ پہلے بھی وہ گھر ہم نے بھی دیکھا تھا۔ ایک تو اس کا ایک کمرہ تھا، پھر دوسرا مجھے پتہ چلا کہ نہیں بھائی، میں نے پہلے سوچا تھا چلیں عظمیٰ کو لے دیں گے، جب ہم یہاں رہتے تھے۔ ہاں جی۔ تو اب تو عظمیٰ ابو جی کے پاس ہے، تو ہم نے سوچا تھا کہ اسے لے دیں گے، لیکن پھر ہمیں کسی نے کہا کہ نہیں، یہ جو سا مکان ہے نا، بہت بھاری مکان ہے، کیونکہ 6-6 مہینے تو مکان خالی پڑا رہتا ہے۔ بس پتہ نہیں سی نا باجی، اس چیز دا نہیں سی پتہ ہے۔ یہ مجھے پرسوں پتہ چلا، میں نے کہا اچھا، پھر بھی میں چپ کر گئی۔ میں نے کہا چلو کوئی نہیں، اتنے دن گزارنے گزارے، گیس نہیں ہے، دوسرا بچے ڈرتے ہیں، تو آیت الکرسی پڑھ کے نا بچوں کو پھونک دیا کرو۔ ہاں جی، ساری رات نہیں باجی سون دتا بچیاں نے، کیہڑا ڈردی رہی ساری رات۔ تے ایویں آواجائی نال رات لنگھی۔ اوہ سگوں دکان والا کہہ رہیا صبح، کہندا، "باجی، تسی دسیا نہیں، مکان نہیں سی تہانوں لین دینا سی۔" اوہ تے تہانوں پتہ ہی ہے باجی ریحانہ کہ جس ٹائم اگلے نے اوہ جو اس مکان میں بہن بھائی رہ کے گئے نا، تو ان کا بھی انہوں نے 2-3 مہینے کا رینٹ نہیں دیا اور اگلوں نے ان کا سامان رکھا ہوا، پورا کمرہ سامان کا بھرا ہوا۔ ہاں جی۔ یہ چیز چیک کریں تو کہ اتنے حالات خراب ہو گئے۔ تو اگر مجھے پتہ ہوتا تو میں کبھی نہ لینے دیتی یہ مکان۔ میں کہتی نہیں باجی ریحانہ، یہ چھوڑ دے مکان، یہ مکان نہ لیں آپ۔ باقی اللہ دیکھیں، میرے بہن بھائیو، کہتے ہیں اللہ کی بنائی مخلوق ہے، ہم انسان ہیں، باقی دوسری چیزیں واضح نہیں ہوتی، ہر جگہ ہوتی ہیں۔ ہاں جی، ہر جگہ تے ہوندیاں۔ یہ نہیں ہے۔ باقی نماز قرآن پڑھنے سے جو انسان نا، باقی اللہ تعالیٰ حفاظت فرمانے والا ہے ہر انسان کی۔ ہاں جی، آمین۔ تو اور بچے ہیں، کوئی نہیں، بچوں پہ آیت الکرسی وغیرہ پڑھ دیا کریں۔ ہاں جی۔ تو رات کو نا آیت الکرسی پڑھ کے سو جائیں۔ باقی ایک مہینہ تو گزاریا، اب آپ نے رینٹ دیا ہے یکدم، تو پھر اب آپ کو نہ کوئی مکان ملے گا، نہ یکدم پیسے۔ ہاں جی، ادھر اینی مشکل باجی مکان لیا وا، لبھدے رہے، پہلے مکان نہیں سی۔ کام نہ کرانا تسی۔ نہیں، سٹامپ میں انہاں نوں کہہ داں گی نا کہ بھائی 1 مہینہ گزارنا اسی۔ تے اسی وی باقی کوئی مسئلہ بنے، میں تہاڈے بھائی خرم نوں بھیجدی ہاں اج نا۔ ہاں جی، تے میں انہاں کہنا بھائی اسی مکان چھوڑ دینا ہے۔ کیونکہ تندور والے ہی واقف نیں بھائی، بہن بھائی، ہمیں تو کافی عرصہ ہو گیا اسی علاقے میں رہتے ہوئے۔ تو اب باجی ریحانہ تو آئی ہیں، پھر دوبارہ سے اسی علاقے میں آئی ہیں، پہلے رہتی تھی، لیکن اب دوبارہ بڑے عرصے کے بعد اس محلے میں آئی ہیں۔ ہاں جی۔ ہمارے ایک ہی محلے میں ہو گئے ہم پھر دوبارہ سے، تو محلے دار بھی ہو گئے۔ ایویں ہی۔ تو باقی اللہ بہتر کرے گا۔ بس میں بس گھر پریشان بیٹھی ہوئی سی، میں کہیا چل آ لے گئی بچیاں نوں، میں کہیا۔ سٹامپ دی گل کرے نا۔ ہاں جی۔ ٹھیک ہے، تے سٹامپ نہیں بنوانا۔ نہیں، نہیں، کہندا اسی 1 مہینہ گزارنا ہے بس اتھے، باقی ساڈا گزارا نہیں۔ ہاں جی۔ بجلی آ رہی ہے، پھر نیٹ ورک the مسئلہ، تہاڈا ویڈیوز the problem ہے، دوسرا بچیاں نال پھر ایہہ مسئلہ بن گیا۔ نیٹ ورک تے بالکل ہی نہیں نا آ رہیا۔ میں کہیا چلو گیس نہیں آندا، ایہہ تے چلو ہے ہی، ہن نیٹ ورک وی نہیں آندا۔ اچھا، نیٹ ورک the وی، ہاں، اسی اس مکان چ سی، اتھے وی نیٹ ورک دا مسئلہ سی نا۔ اس طرح ہی ہے۔ باقی کوئی نہیں، اللہ بہتر کرے گا۔ اللہ بہتر کرے گا۔ ہاں جی، بس۔ اللہ بہتر کرے گا۔ تو بہن بھائی، اس چینل میں آ کے میں اردو پنجابی مکس ہی بول رہی ہوں، کیا کریں؟ کیونکہ یہ پنجابی چینل ہے اور میرے جو ان سے دونوں چینل جو ان سے وہ اردو چینل ہے۔ ہاں جی۔ کیونکہ میں خود ہوں بھی اردو سپیکنگ ہے اور پنجابی تو پھر آتی ہے۔ ہاں جی، تو میں آئی سی، میں کہیا چل باجی نال ذرا چکر لا کے، ذرا دل پریشان سی، میں کہیا دل ہور ہو جائے گا۔ ادھر آئی تے پتہ لگا، اوہ کہہ رہے چھوٹا جیہا اسی فنکشن کرن لگے آں۔ ہاں جی، یہ کپڑے۔ کپڑے ماشاءاللہ پیارے باجی۔ فراک ہی نا؟ ہاں جی، فراک ہے۔ ہاں۔ تہانوں پتہ میں پاندی فراکاں شروع توں۔ نہیں، سوہنی لگدی ہے باجی۔ ہاں جی، تو باجی کہن لگی سی تسی کھانا کھا کے جانا، میں کہیا گھر۔ باجی کہہ رہی کہ تسی کھانا کھا کے، وچ میں وی شامل ہاں نا؟ سارے شامل آ۔ سارے شامل آ، میں کول کھا کے چلے جانا۔ ساگ بنایا نا باجی نے۔ ایہہ دیکھو، ایہہ دیکھ، ساگ ساڈا تیار ہو چکیا ہے۔ کم گھیو نا میں کم پایا۔ نہیں، اوتھے آپاں مکھن سٹ لاں گے جی۔ ہاں، لے آؤ نا مکھن۔ استاداں دے گھر آئے آں۔ لے آؤ مکھن، لے آؤ میرا بھرا، ساڈے تے ڈاکٹر نے منع کیتا ہویا۔ استاد جی، خیال کریا کرو اپنے شاگرداں دا۔ اچھا۔ سردی بہت، ٹھنڈ بہت لگدی ہے۔ ہائے اللہ، میں کی کریے؟ ہن کہندے نیں استاد بننا وی بڑا مشکل ہے۔ ہاں جی۔ استاد کہلانا وی بڑا مشکل ہے۔ ماشاءاللہ۔ پر ایسے شاگرداں دا میں کی کراں جیہڑے نویاں نویاں فرمائشاں کردے نیں۔ نہیں، ایہہ فرمائش تے بڑی پرانی چلدی آ رہی۔ نہیں، پرانی فرمائش کہ چلدی رہندی، موٹر سائیکل کھلوتا باہر۔ ہاں جی۔ جا میرا بھرا، اتھوں نا 200 دا نا مکھن پھڑ کے لیا، بھج کے جا۔ نا کوئی نہیں ہے۔ ایہہ تے فیر نہ کھان دی گل ہوئی نا۔ موٹر سائیکل۔ بھین بھائی نوں پتہ اگر میرے کول اتنا ہوئے تے میں ایہہ چیزاں منگوا کے رکھاں۔ نہیں، ماشاءاللہ سپیئر ہوندیاں، لیکن اوہ بس کوئی نہیں، اوہ کہندے نیں کدی تے دن بدلے تے کدی تے راتاں، لیکن ایسے اوکھے سوکھے حالات انسان تے آ جاندے نیں۔ لیکن فیر وی الحمدللہ اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ لیکن مکھن دیکھو شاید فریج چ تھوڑا بہت پیا ہوئے۔ یعنی کہ میرے جوگا نکل ہی آئے۔ اتنا ہو سکدا اے کہ پیا ہوئے۔ ہوئے گا۔ لیکن پہلے تاں کیونکہ زیادہ ہوندا سی نا، ہن اس ٹائم تھوڑا کم ہوئے گا۔ موٹر سائیکل باہر نہیں آیا، بھین خرم لے گئے نیں۔ ہاں، اوہ اپنی موٹر سائیکل لے کے گئے۔ ہاں جی۔ باقی اوہ کہندے نیں نا، کچھ نہیں ملدا رو دھو کے۔ زندگی جیہڑی اے نا، اوہ کہندے نیں، ہسو، کھیڈو، کھاؤ، پیو، زندگی انجوائے کرو بس۔ انجوائے کرو۔ اج اسی روندے رہیے، ساڈے کول ایہہ نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ دین والی رب دی ذات اے۔ رب۔ اوہ کہندے نیں، بندہ گناہگار اے، رب بخشن ہار اے۔ صحیح گل۔ آئے نیں بچے، اوہ دیور میرا آیا ہوئے، اوہدی بیٹی آئی، ماشاءاللہ، بچے پھردے نیانے۔ کنے خوش نیں۔ چھوٹے چنو منو بچے۔ لے، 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 کھیلن ڈئی، کھیل لا بھین نال۔ ہونے کی وجہ سے روٹیاں تنور توں لوانیاں۔ مہمان آئے نیں۔ اودھروں اک دا پتہ لینا اے نا میرے دیور تے دیورانی۔ آہ ویکھاں، پھردی پئی چھوٹی۔ یہ چھوٹا چنو منو ان کا۔ تے میں کہیا روٹیاں فیر تندوروں لوا لینے آں۔ سالن جدوں ہوٹل توں لے لیو فیر، صحیح نہیں؟ ہاں، صحیح۔ ہاں جی۔ اگر گیس ہوتا تو ظاہر ہے گھر میں کچھ پکاتے۔ کوئی سالن سولن بنا لیندے، چاول بنا لیندے۔ جی، جی۔ لیکن گیس نہیں ہے تے ہن فیر گزارا تے کرنا ہے نا۔ چلو۔ اقرا کا پتہ لینے آئی ہے، ایسے ہی ہے۔ ہاں جی، اقرا دا پتہ لین آئے آں چاچو دے۔ تے میں کہیا تسی کھانا کھا کے جایا، کیونکہ کھانے the time, رات the time ہے۔ چلو میں کہیا کھڑی ہو کے پکا، کھڑی ہو کے۔ کاکے روٹی پکا دی ہے، کاکا روٹی پکا۔ اوئے، اوئے، اوئے۔ کاکا لمے پے گیا، کاکا۔ کاکا سون لگا؟ سون لگا کاکا؟ نیند آ گئی آ؟ کاکے نوں نیند آئی آ؟ دودھ پینا؟ دودھ پینا؟ یہ ماشاءاللہ کھانا ہو گیا تیار، سالن منگوا لیا ہوٹل توں، یہ روٹی لگوا لئی اے۔ تے آئے پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے، یہ شام کا کھانا۔ تو جی اسی آ گئے اودھروں باجی رومینہ دے گھروں، کھانا شانا ماشاءاللہ کھا کے، کچھ تھوڑی جیہی پریشان سی، فیر اسی اودھر چلے گئے بھئی چلو ذرا ٹائم پاس ہو جائے گا۔ فیر اودھر چلے گئے ماشاءاللہ، فیر باجی کہن لگی تسی کھانا کھا کے جانا ہے۔ تے ہن آ گئے آں جی اسی گھر، تے فیر میں بنائی سی چائے، میں کہیا ہن چائے پینے آں۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے ہمارے ساتھ رہ کے چائے پیئیں۔ تو جی اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ تو بہن بھائی، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ اور جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔